السلام علیکم۔ ہسدے رہو، وسدے رہو تے کھیڈدے رہو۔ بابے دا سلام فیصل آباد آلے دا قبول کرو۔ اس توں بعد جناب اج گل کیتی جاسی پنجابی ماحول دے اتے۔ اوہدے وچ ایہہ دسیا جاسی وی ورتن والا کی آ۔ جس ویلے آہ پگاں دا تے آہ چادراں دا، دھوتیاں ہن سددے نیں، دھوتی سددے نیں، میلی وی سددے نیں چنیوٹ آلے، تے جھنگ آلے جیہڑے نیں اوہ لاچا وی سددے نیں۔ سارے مختلف زبان دے وچ، پنجابی دے وچ ایندا، اس کلچر دا، چادر بنھن دا ناں لیندے ہن۔ ورتن والا بھئی اک دوئے نال دینی لینی چیز کوئی، اوہ اساں ویکھیے ورتن والا بھئی کیویں ہوندا پنجابی وسیب دے وچ۔ زبان ہی ہوندی آئی، زبان نال آکھ چھڈنا بھئی میاں فلانے دن جیہڑا نا، جیہڑی کا شے میں تیرے کول لئی اوہ تینوں دیساں، اوہ اک دن پالوں دے جاندے ہن۔ سمجھ آئی نا گل دی؟ تے ایہہ ہوندا بھئی اک گھر نہ ہی نا کائی آٹا دانا ہوندا تے دوآ گھر جیہڑا اوہ اتن تے روٹی نہ کھاندا جدوں تک اوہنوں دے نہ لیندا۔ اتنے احساس آن۔ تے ہن تاں اللہ دیاں بندیاں، اوہ کسے نوں گل کر کے ویکھ لو، اگلا آکھسی گیا ایتھے ہی کھلو، تیرے نال میں کر لینا۔ اپنے بچیاں نوں پنجابی ماحول دے بارے، وسیب دے بارے اوہناں نوں آگاہی کرو کہ آہ وقت وی پتر آ ساڈا، تے اس وقت دے وچ اوہ اسیں بڑیاں بڑیاں گلاں برداشت کرنیاں، اک دوئے نال پیار محبت رکھنا، اک دوئے نال ورتن والا ہونا۔ سال سال، دو دو سال ناہن کا شے ہوندی تے اوہ ناہن دیندے۔ منگن اک دے وی نہ کوئی جاندا، آپے دے چھڈسی گیا۔ ہن جیہڑا ہے، جے 5 روپیے وی کسے کولوں منگ لو تے اوہ مڑ اگلی گل تسیں سمجھدے ہو، اوہ 5 روپیاں دا 5 لکھ بن جاندا۔ تے میری ایہہ منت آلی گل ہے کہ اپنے بچیاں نوں پگ دے بارے، اس جھگے دے، جھگا سددے آں اسیں تاں، اج ایہنوں آپاں، ایہہ ہن کرتا بن گیا۔ تے آہ جیہڑی ایہہ چادر، میلی تے ڈٹی، ایہنوں اسیں اوہ سددے آں، تے آہ کھسا ہے۔ اللہ دے بندیو، پیار محبت نال رہیا کرو۔ پنجابی وسیب سانوں ایہہ درس دیندا ہے کہ ہک دے گھر نہ گواڈی دے گھر پکدی ہووے، پکدی نہ آئی تے دوئے گھر جیہڑا پکا کے دے آوندا۔ انج ورتن والا آن۔ لسی جیہنوں اسیں پنگ سدنے آں، کنگ وی سدنے آں، لسی وی سدنے آں، ہن تاں لسی سدنے آں نا۔ اس ویلے پنگ تے کنگ سددے آسے۔ اوہ مائیاں جیہڑیاں آن نا، اوہ لسی دے وچ مکھن دی ڈھیلی وی سٹ دینی، مکھن آؤنا تے اوہ جیہڑا ہے نا اوہدے وچ سٹ دینی، جے وی لوین آؤنا۔ تے ددھ، آہدیاں آن، ددھ ویچنا دھی تے پتر ویچن آلی گل ہے۔ ددھ نہ، آہدیاں آن، گناہ ہوندا ہے۔ ایویں 2-2، 3-3 کلو ایویں دے چھڈنا۔ تے اوہ مڑ انج ہوندا کہ سکولوں مڑ آؤنا تے اوہ جیہنوں آپاں ملائی سدنے آں، اسیں اس ٹائم تھری اوہنوں اسیں سددے آ، تھر۔ اوہ کڈھ کے تے کھا لینی۔ تے وڈکیاں آکھنا بھائی، اج کوئی بھائی بلا پائے گیا۔ پتہ تاں ہوندا آ ماواں نوں۔ اللہ جنت وچ جگہ دینے، اللہ پاک انہاں دے تے رحمت کرے۔ تے انہاں رنگیاں عورتاں، انہاں عورتاں وی ساڈے واسطے قابل عزت نیں، لیکن انہاں نوں آگاہی نہیں کیتی گئی بھئی پنجاب دا وسیب کیویں آ، اک دوسرے نال لین دین، ورتن ولا کیویں آ، برداشت کیویں آئے۔ بھائی، پگ ساڈی نشانی ہے پنجابی وسیب دی، تے زبان ساڈی ہے ماں بولی۔ مادری زبان ہے ساڈی، تے اردو ساڈی ہے قومی زبان۔ تے مادری زبان جیہڑی ہے، ایہہ بچیاں نوں دسیا کرو، بھاویں انگلش میڈیم وچ نہیں، بھاویں آکسفورڈ یونیورسٹی دے وچ وی پڑھدے ہون، تے انہاں نوں سب توں پہلوں ماں بولی دا درس دیسو تے عزت کمیسو۔ ایہہ بابے دا اتنی۔